کون ہے والد کرم؟ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ دوسری جگہ تے اللہ تبارک و تعالیٰ نے فرمایا فصلی لربک وانحر، اے محبوب تسی فرما دیو میری نماز بھی رب دے واسطے وے، میری قربانی بھی رب دے واسطے وے، میری زندگی بھی رب دے واسطے وے، میری موت بھی رب دے واسطے وے۔ اللہ نے فرمایا اے محبوب لوگی بتاں دے واسطے قربانیاں کر دینے، تو تے میرا یار ہے، تو تے میرا محبوب ہے۔ جدو تو میرے ناتے قربانی کرے گا پھر سارے انو پتہ چل جائے گا جے اللہ دے نبی دی قربانی رب دے واسطے وے، پھر اساں بھی قربانی رب دے واسطے کرنی ہے۔